گا۔ پنجاب دی تاریخ دے بارے تسی بہت سوہنی طرح روشنی پائی اے۔ تسی ہن سانوں دسنا اے کہ سرائیکی ایہہ لہجہ اے یا زبان اے؟ ایہدے اتے روشنی پاؤ۔ بہت شکریہ جی۔ جدوں اسی ماں بولی پنجابی دے حوالے نال گل کر رہے آں تے ایہدے لہجیاں دے حوالے نال وی ساڈے ذہن چ آؤندا اے۔ مختلف لہجے نیں، لاہوری، ملتانی، بہاولپوری، ریاستی، ڈیرہ غازی خان دے لحاظ نال ڈیروی، حافظ آباد دے لحاظ نال حافظ آبادی، سیالکوٹ دے لحاظ نال سیالکوٹی۔ بس اک چھوٹی جیہی مثال تہانوں دیاں گا، لہجہ کی ہوندا اے۔ لاہور وچ فلودہ لفظ بولیا جاندا اے، سیالکوٹ دے اندر کھلودہ بولیا جاندا اے۔ علامہ اقبال رحمۃ اللہ علیہ جو سیالکوٹ توں لاہور آئے تے کنے سال گزر گئے ایتھے رہندیاں، مگر اوہناں ہمیشہ اپنے منہ توں کھلودہ ای بولیا، کدی فلودہ نہیں آکھیا، کیونکہ لاہور وچ رہن والے فلودہ بولدے ہن۔ اک دفعہ اوہناں the wife نے اوہناں نوں آکھیا، "جی تساں اینا چر ہو گیا، تسی ایہہ لفظ فلودہ ای بولدے او۔" اوہناں کہیا، "میں اپنی ماں بولی کنج چھڈ سکنا؟" مطلب کہن دا ایہہ سی، اوہ لہجہ جیہڑا کہ سیالکوٹی لہجہ، میں اوہنوں کس طرح چھڈاں؟ تے پنجابی چ کہیا جاندا اے کہ ہر 12 کوہاں تے بولی بدل جاندی اے، یعنی ہر 25 توں 30 کلومیٹر بعد لہجہ بدل جاندا اے۔ جدوں تسی لاہور توں ملتان ول جاندے او تے لاہور وچ اک بولیا جاندا تے جدوں ملتان پہنچدے او تے ہک بولیا جاندا اے۔ اک بولن والے اوتھے وی موجود نیں، لیکن ہک بولن والیاں دی کافی وڈی اکثریت اوتھے پائی جاندی اے۔ اوہ اک لہجہ اے جیہنوں ملتانی وی کہندے نیں، ریاستی وی کہندے نیں، سرائیکی وی کہندے نیں۔ اوہ اک وکھری زبان نہیں اے۔ ہن اس بارے چ اسی گل کراں گے۔ سب توں پہلاں میں دسنا چاہنا کہ دنیا دی پنجویں وڈی زبان پنجابی اے۔ کس طرح؟ نمبر 1 انگریزی، سب توں وڈی زبان انگریزی، سب توں زیادہ بولن والی زبان انگریزی دنیا دے وچ۔ اس توں بعد چینیاں دی آبادی بہت زیادہ اے تے چینی زبان وی کافی بولی جاندی اے۔ نمبر 3 عربی کافی بولی جاندی اے۔ نمبر 4 ہندی تے نمبر 5 پنجابی۔ پنجابی بولن والے ورلڈ وائیڈ موجود نیں۔ کینیڈا دی تیسری وڈی زبان پنجابی اے، اوہناں دی پارلیمنٹ دی وی تیسری وڈی زبان پنجابی اے، اوہناں دے ملک دی وی تیسری وڈی زبان پنجابی اے۔ تے پاکستان دی سب توں وڈی زبان پنجابی اے۔ ملک دی 80% آبادی اج وی پنجابی بولدی اے۔ ایہی وجہ اے کہ سن 1899 دے وچ مشہور صوفی شاعر، جنہاں دا تعلق چکوال نال سی، حضرت مولوی محمد سلیمان رحمۃ اللہ علیہ، اوہناں نے اپنی کتاب معراج نامہ وچ 1899 وچ لکھیا سی، "پشاور تھیں جمنا تائیں، چمبا تھیں تاں ڈیرہ"، یعنی پشاور توں لے کے جمنا تک تے چمبا توں لے کے ڈیرہ اسماعیل خان تک۔ "پشاور تھیں جمنا تائیں، چمبا تھیں تاں ڈیرہ، بولن سمجھن لوک پنجابی، سچا سخن اے میرا۔" یعنی جیہڑا میرا سخن اے، ایہہ کتھے کتھے بولیا جاندا اے؟ پشاور، چمبا، ڈیرہ اسماعیل خان توں لے کے کشمیر تک۔ اوہ فرما رہے نیں، "بولن سمجھن لوک پنجابی، سچا سخن اے میرا۔" تے ویکھیا جائے تے اج وی ایہی صورتحال اے۔ اج وی کشمیر دے اندر پنجابی دا پہاڑی لہجہ رائج اے۔ تے جیہڑا تساں سوال کیتا سی کہ سرائیکی اک لہجہ اے، زبان اے، تے اس بارے میں عرض کراں گا کہ سرائیکی اک لہجہ اے، ایہہ ہرگز زبان نہیں اے۔ اس بارے چ اگے گلاں ہون گیاں اور مختلف صوفی شاعر جیہڑے کہ ساؤتھ پنجاب دے نیں، جنوبی پنجاب دے نیں، ملتان دے نیں، ڈیرہ غازی خان دے نیں، بہاولپور دے نیں، اوہناں پنجاب تے پنجابی بارے چ کی آکھیا، اس بارے چ میں تہانوں دس پاواں گا تے اپنے سامعین تک وی ایہہ گل پہنچاواں گا۔ ناظرین وی اس گل توں مستفید ہون گے۔